بسم الله الرحمن الرحيم۔ صلوات۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، صلوات۔ عرض پیا کردا ہک مقتول کوں کربل وچ۔ تیری ہائے مولا قبول فرمائے۔ اتنی دیر لگدی ہے حسین روون واسطے۔ سیداں مہماناں، ہتھ بنھ کے منت پیا کرینا، اس صف تے آیا کر تاں اپنے آپ نوں غریب بن کے بہایا کر۔ وین شروع کیتا، او وین شروع کیتا ہے جس تے مجلساں مک ویندیاں نے۔ ہک مقتول کوں کربل وچ تے حسین نے خود دفنایا۔ رب جانے کیہو جہی قبر بنی، او شاہ کیہو جیہا کفن پوایا۔ غربت جو ہے نا۔ آہدا پیاں بہوں رنے، رنے اپنی غربت تے، تے جداں پتر کوں آپ لہایا۔ اسے سطر تے غور چا کریں، نہیں سمجھ آندی کیوں قبر بنا کے شاہ آپ نشان مٹایا۔ بسم اللہ، بسم اللہ۔ زہرا دیاں دھیاں راضی۔ ہائے ہر بندہ کر سکدا ہے، مرد دی ہنج جیہڑی ہے نا جگر وچ بہہ آندی ہے۔ ہائے ہر حسینی تے واجب ہوندی۔ میں اس گھر دا ذاکر ہاں جنہاں اس ہندوستان وچ ذاکری دی بنیاد رکھی ہے، سائیں سید علی شاہ ملنگ جنہاں کول ذاکری شروع ہوئی۔ مجلس وچ ہک لفظ پڑھے نا، گھر دی دیواراں تائیں مومن رووے نا۔ پڑھن والے ہی او ٹر گئے، سنن والے ہی او خلوص والے ٹر گئے۔ ناراض نہیں ہویا، میں ممبر تے سچ بولیندا نا۔ او پڑھدے ہوندے ہن، لوڑ لوڑ وے، کٹھا ویر تے بھین لٹی گئی ہے۔ اس علی ولی اللہ واسطے زینب دا کتنا نقصان ہویا۔ اگر تینوں سمجھ آ ونجے تاں زندگی وچ پہلے علی ولی اللہ واجب سمجھیسیں، پچھے عزاداری حسین جس۔ اکبر نوں برچھی لگی ہے تاں علی ولی اللہ واسطے۔ بسم اللہ، دھی زہرا دی رل گئی۔ اکبر نوں برچھی لگی علی ولی اللہ واسطے، علی اصغر نوں ایڈا وڈا تیر لگا ہے، سن چھوٹا تیر وڈا لگا ہے۔ واقعہ کربلا وچ، تاریخ اسلام آہدی، اگر واقعہ کربلا دے وچ اے دو بھین بھرا نہ ہووے نا، ساڈی امت اس واقعے نوں سیاسی بنا چھوڑے ہویا۔ محشر تک اس واقعے نوں سیاسی نہیں بنن دیندے تے دو بھین بھرا ہن۔ دسیساں کریسیں ماتم۔ ہک او حسین، حسین دی تسی دھی سکینہ جیہدی عمر تھوڑی ہئی تے دکھ زیادہ ہے۔ ہک اس دا بھرا علی اصغر جیہڑا کربلا توں گھن کے شام تائیں چونج نیزے تے سفر کیتا سی تے ہر قدم تے دسیندا گیا، لوگو سنجانو، میرا بابا باغی نہیں، وڈا نمازی آ۔ میں بسم اللہ کراں، دھی زہرا دی راضی۔ ماں سوہنا تیار کر کے دتا ہے، تے رو پئیں تے اس صغیر دے دو جملے چا سن۔ 7-8 منٹ میرے پاسے ویکھ۔ ماں سوہنا تیار کیتا ہے، اصغر دے موڈھے دے نال بی بی چھوٹی جہی تلوار بدھی ہے۔ اصغر نوں دو چولے پوائے سی۔ وت اصغر دے کن نال منہ لا کے بی بی رباب، تیرے وین دا جملہ ہے، بی بی رو کے آہدی ہے، اصغر میڈو دیکھ، میں سید زادی نہیں۔ اس گھر وچ آ کے اتنی عزت و رتبہ ملے۔ اصغر، میں جاندی ہاں تینوں مسلماناں پانی نہیں دیونا، تیکوں لگنے تیر۔ جداں تیر آوے نا، گردن اتاں کر کے اپنے گلے تے تیر جھلیں، اپنے بابے حسین دے بازو دا خیال۔ واہ واہ۔ رو کے ایویں اصغر ہتھاں تے حسین دے ہتھاں دے سامنے کر کے آہدی ہے، حسین، رباب تیری مشکور ہے، ممنون ہاں۔ دوویں ہتھ پیشانی تے رکھ کے تیرا شکریہ ادا پئی کریندی ہاں۔ حسین دی آواز آندی، شکریہ تاں حسین رباب تیرا ادا کرے۔ دو اولاداں ہن تیرے کول، ہک شام دفن ہونا ہے، بئے کوں اج تیر لگنا ہے۔ شکریہ تاں حسین تیرا ادا کرے۔ تیرے ماتم دا جملہ ہے۔ بی بی قدماں تے ہتھ رکھ کے آہدی ہے، حسین، رباب اس واسطے تیرا شکریہ ادا پئی کریندی ہے، ہر ماں دا ٹر کے گیا ہے، میرا ٹر نہیں سکدا۔ واہ واہ۔ توں چا کے میدان کیتی وینا، حسین، رباب تیری ممنون۔ حسین دے ہتھاں تے اصغر آئے تے ڈٹھن شبیر اصغر دے دو چولے۔ رو کے آہدن، رباب، اصغر نوں دو چولے کیوں پوائے نی؟ میری سین دی آواز آندی، امام او بہتر جاندے ہو، میرے پتر نوں پانی کہیں نہیں دیونا۔ میرے پتر اصغر نوں تیر لگنا ہے، تہانوں منت پئی کرنی ہے۔ جلے اصغر نوں تیر لگے نا، ہک دا خون آلودہ چولا لہا لوے۔ او چولا چا کے میں قید ہو کے شام ونجنا ہے، بس شام توں مدینے آساں۔ بی بی رباب دی آواز آندی، جتنے دینہہ جیندی رہساں، ایہو اصغر دا خون بھریا چولا چا کے مقتل آلے پاسے منہ کر کے آکھساں، اصغرا، ماں رل گئی ہے۔ پیاسے پتر نوں پیاسا پیو چا کے میدان اچ آئے، تتی ریت تے شبیراں بیٹھن، بسم اللہ پڑھ کے اصغر نوں جھولی اچ بٹھائے۔ حسین دی آواز آندی ہے، ظالمو، حسین اپنے واسطے نہیں، اصغر واسطے ہک گھٹ پانی دا منگدا ہے۔ سب توں پہلے شمر حرام زادہ بول کے آہدا، حسین، تیری زبان تے اعتبار کوئی نہیں۔ اے بچہ خود پانی منگے تے دینے، ورنہ اساں پانی نہیں دیندے۔ اس لے رج رونا ہے حسین۔ اکبر دے تسے بابے دی آواز آندی، اصغر پانی منگسیں؟ جے توجہ کیتی بیٹھا ہے تاں ہائے ضرور نکل ویسی۔ اصغر، ہے تیاری؟ بیٹا پانی منگنا ہے۔ اصغر دی آواز آندی، بابا ہتھاں تے بلند کر۔ اج اصغر انج پانی منگے جیویں میری دادی زہرا حق منگیا۔ 3 دن دی پیاس تے 6 مہینیاں دا بچہ، کتنی طاقت ہئی۔ اولی الامر دا پتر ہئی۔ بابے دے موڈیاں تے ہتھ رکھ کے علی اصغر اٹھیا، سامنے شامی بیٹھے ہن۔ ہر شامی حرامی دی اکھ اچ علی اصغر نے اکھ پائی۔ شہزادہ اکھ اچ اکھ پا تے آہدا، ایھا المظلومون انا عطشان علی عطش۔ او شام دی بے غیرت امت، میں علی اصغر پوری کائنات دے چلدے دریاواں دا مالک ہو کے ہک گھٹ پانی منگنا۔ عمر ابن سعد دی آواز آندی ہے، اقطع کلام المعصوم، جلدی کرو اس معصوم دی زبان کوں روکو۔ دو قاتل ہن، واپس ہٹ گئے ہن، وضاحت the time نہیں۔ عمر ابن سعد دے پیراں دے وچ دوویں قاتل تیر کمان رکھ کے، کمینہ، سانوں بچیاں دے نال لڑائے۔ ساڈا دل نہیں کم کریندا اس بچے نوں تیر مارن واسطے۔ عرب وچ مشہور تیر انداز آ، ہرمل نوں بلائے نے، ہرمل بے غیرت ہے، اس حرام زادے ترائے پھلا تیر چائے۔ اس علاقے والے نوں دسی ونجاں، ترائے پھلا تیر جنگ دے وچ بھجدے گھوڑے کوں ماریا ویندا۔ جیہڑا رباب دے پتر واسطے حرام زادے شست جمائی ہے، ترائے پھلے تیر نوں چھک دتی اس۔ سامنے لڑ خیمہ کائنات دا ہلیا ہے۔ بی بی رباب دی آواز آندی ہے، اصغر ہوشیار، اصغر ہوشیار۔ جداں اے بی بی ہکل دتی ہے، بے غیرت دا ہتھ کمب گیا ہے۔ دوبارہ اس بے غیرت نے شست جمائی ہے، جنہاں ہن تائیں عبادت نہیں کیتی۔ منبر حسین دی عزت و طہارت دی قسم ہے، دوجی واری تیر نوں چھک دتی اس۔ وت سامنے لڑ خیمہ کائنات دا ہلیا ہے۔ اس بے غیرت دی آواز آندی ہے، نظر کجھ نہیں آیا، نوری حجاب ہے، لیکن آواز پئی آندی آئی، ظالما، اپنا تیر دا وزن دیکھ، او میرے صغیر دا وزن ہی دیکھ۔ بسم اللہ، شاید توں تھک پیا ہیں، ہک وین ہور چا سن، پوری شہادت نہیں پڑھدا۔ منبر حسین دی عزت دی قسم ہے، ہرمل بے غیرت دی نسل تے بے شمار لعنت آکھو۔ اس بے غیرت تیر کوں جھٹکے دے نال کڈھیا ہے، منبر دی قسم ہے، اتنا تیزی دے نال تیر لگا ہے، اصغر دے گلے چوں اگلی چونج نکلدی شبیر دے بازو تے لگی ہے۔ جنہاں ہن تائیں ماتم نہیں کیتا، ہائے واجب ہے، منبر حسین دی عزت دی قسم۔ قسم اے، اگلی چنج شبیر دے بازو تے لگی اے، حسین بازو ہٹایا اے، اصغر دی آواز آندی اے، بابا تیر بعد کڈھیں، پہلے ڈسا میری ماں تے راضی اے؟ حسین دی آواز آندی اے، میں راضی، میرا نانا راضی۔ مرحبا، مرحبا۔ بسم اللہ نوکراں۔ آواز آندی، میں حسین تہاڈے پورے خاندان دا شکریہ ادا کرینا۔ حسین بازو چوں نوک کڈھی اے، تیر اچ ہتھ پایا، اصغر دے گلے چوں کڈھن واسطے ہتھ چھوڑ دتا اے۔ جنہاں ہن تائیں ماتم نہیں کیتا، اصغر دی آواز آندی اے، بابا، تہاکوں پوری کائنات صابراں دا سلطان منیندی اے، ہتھ پا کے ہتھ کیوں چھوڑا اے؟ سید دی آواز آندی اے، بیٹا، ٹبے تے نبیاں دی صف لگی ہوئی اے۔ میں غور نال پیا ویہدا ہاں، او نبی آیا بیٹھا اے جیں اسماعیل دے اکھاں تے پٹی بدھی ہوئی۔ اللہ واسطے بسم اللہ نوکراں، تھک نہیں۔ سید آہدا ڈیہدا پیاں، او آیا بیٹھا اے جیں ہتھ تے پیر بدھوائے۔ سامنے ٹبے توں آواز آئی اے، تہاڈے صبر دی حد مک گئی اے، اساں سارا امتحان ڈیہدے بیٹھے ہاں۔ اصغر دی آواز آندی اے، دادا اسماعیل آلے پاسے بابا میرا منہ کرو۔ منبر دی قسم اے، توڑے آخری ساہ آئے، اصغر تڑپدا پیا ای، ٹبے آلے پاسے اصغر دا منہ پھریا اے۔ اصغر دی آواز آندی اے، دادا، او ویلا یاد کر جداں بابا تہانوں منیٰ تے گھن گیا ہئی، جنت دا دنبہ ذبح ہو گیا ہئی، تساں بچ گئے ہاوے۔ جداں گھر آیا ہاوے، تہاڈی ماں ہاجرہ گلے تے چھری دا نشان ڈتا۔